سونے نبی حکم دیون عقل وچ آوے یا نہ آوے ہوندے کرنے چ خیر ہے۔ جیڑی چیز کو سونے نبی روک دیون فائدہ ہووے نہ ہووے ہوندے رکن چ خیر ہے۔ پہلی ہے چیز۔ دوجی چیز اساں سارے ایک وقت سونے نبی دے متھے لگنے۔ بے شک او حرکت، او عمل، او شرارت، او گناہ کرتے نہ ونجو کہ قیامت والے ڈیں سونا متھے نہ لاوے یا اساں متھے لگن جوگے رہوں ہی نہ۔ یہ دو چیزیں سب کی توجہ میری طرف۔ تیسری چیز کہ ایک پیر بھی ہلاون دی اجازت بھی کا نہ ہو سی، چاون دی اجازت کا نہ ہو سی۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جے تک 5 گالیں دا جواب صحیح اللہ گھن نہ گنے تا ان کو پیر چاون دی بھی اجازت کا نہیں۔ حساب اللہ کرے سی، سوال اللہ کرے سی، جواب تساں تا میں دے سو۔ یہ 3 چیزاں اگر یہ سمجھ آ ونجن تا زندگی دے کافی گناہ چھوڑن آسان تھی ویسے۔ سبحان اللہ۔ پہلی چیز اللہ فرمائے ما آتاکم الرسول فخذوہ، جو کچھ تو آکم میرے رسول صلی اللہ علیہ وسلم دے دے من ان کو گن گنو۔ وما نہاکم عنہ فانتہو، جرلے کہیں چیز کنو روک دے من رک ونجو۔ ہونے دے آکھیو تے ٹور پونا، ہونے دے آکھیو تے رک ورنا، ہی کو دینہ دن ہی کو اسلام دن۔ سبحان اللہ۔ ان دی مثال تو گال سمجھانے آسانی تھی دیئے۔ توجہ میری طرف سب دی توجہ رہے۔ سبحان اللہ۔ اللہ حیاتی بخشی۔ اذان جرا بندہ دیں دے مؤذن 6 کڑچ کلمہ ادھا پڑھ دے پورا نہیں پڑھ دا۔ اذان مقدی کی میں لا الہ الا اللہ پورا کلمہ کی میں محمد الرسول اللہ۔ اگر کوئی شخص پورا کلمہ ادھیں پڑھ کی دے تو علماء لکھ دیں ہوں دی اذان کہنی اذان بلا دے۔ وہ جرم کیا کیتے نبی دا نائی کی دیس اذان پوری آکھیس کلمہ پورا پڑھیس، قصور کیوں ہے؟ میں قصور ہی واسے کہ تو نبی دا امتی ہیں، حکم نبی دا چلنے تیرا نہیں چلنا۔ جتنا نبی سی فرمائے پورا کلمہ پڑھنے پورا پڑھو، اتنا فرما دیتے نے اتنا پڑھو، اتنا ہی پڑھو، ہی دے وچ خیر ہے۔ کیوں ہی نے من کی دے ہوں نبی دی گال جندہ کلمہ پڑھیس، چاہے کلمہ پڑھنا بہت سونی گالے لیکن نبی سے حد رکھ دیتے جرا ٹپ سی او کیا ہے؟ اللہ فرمن تلک حدود اللہ فلا تعتدوها ومن يتعد حدود اللہ فقد ظلم نفسا۔ اللہ نے ہر چیز دا حد تے بننا رکھ دیتے جرا ٹپ سی ہی زیادتی کیتی ہے جرا خدا دی حد کو بھانڈے وے او ہی جہانی مار کو سی اگلے جہانی بربادی۔ یہ پہلی مثال۔ توجہ میری طرف توجہ رہے۔ دوسری مثال نماز عبادت ہے، زبردست ثواب ہے، لیکن ہوں سونے نبی فرمائے 3 اوقات اچھ نماز پڑھان دیتے کوئی اجازت کہنی۔ یہ عبادت جلے سے چڑھے نکلے ولا نہ پڑھ، اللہ کو سجدہ نہ کر، جلے سورج بالکل سر دوتے ہیں ولا نہ پڑھ، جلے بڑھے ولا بھی نہ پڑھ۔ کیوں؟ فرمایا جرے اللہ کو نہیں منے دے سجدی عبادت کریں دن وہ ایسے بے وقوفن سچیں دے نہیں کہ پہلے ہائی کا نہ ہون جو اندہ پہ یہ خدا کی تو دی گیا تا او ہوں والے بھی سجدہ کریں دن کہ سارا خدا اندہ پہ جلے دوپار دا وقت ہوندے آدن ہون جوشے چے بلا جلے بڑھ دے آدن ہون ویندہ پہ۔ سارے سونے نبی فرمائے ہی 3 اوقات تو رب کو سجدہ نہ کر، کتنی کافر دیکھ دے اے نہ آکے کہ اے بھی ہن دی طرح عبادت پیا کریں دے ہوں دی۔ کوئی سوال کر سکتے کہ نماز تا عبادت ہے افضل ترین عبادت ہے تے این 3 اوقات
सजदा क्यों ना करूं अल्लाह ही को ता करने नमाज बे आवाज ऐसा नमाज होंदी ता पढ़नी है रोकिया क्यों गए ता शरीयत आदे क्यों दते कोई इख्तियारी कहनी तू नबी दा उम्मती नबी नहीं उन्हें फरमाया नमाज पढ़न जरूरी है जेले फरमाया रोकवाना जरूरी है अगर कोई शख्स नबी दे हुक्म तो बगैर कोई नेकी दा कम करने ताई बर्बाद है और अगर नेकी को रोक गए तो ताई बर्बाद है अल्लाह ये को दीन है तीसरी मिसाल तवज्जो मेरी तरफ तो ओ छोटा ओ इधर देखो ना तीसरी मिसाल जनाजा नमाज को नमाज था आखदन कि नमाज विच रुकू भी है सजदा भी है अत्तहियात भी है अजान भी है तकबीर भी है लेकिन नमाज जनाजे को भी नमाज आदन ऐलान थींदे हजरात नमाज जनाजा आ वने सवाब थीसी लेकिन अजान कहनी तकबीर कहनी रुकू कहनी सजदा कहनी अत्तहियात कहनी है नमाज इंदी क्या वजह है फरमाया इंदे विच शरीयत ने दसे कि नमाज पूरी तो नहीं ये चीज़ां कहनी अल्लाह को एता गवारा है कि रुकू ना कर सजदा ना कर अत्तहियात ना बह ये में कबूल है कि तैं थोड़ा काम किते ते को पूरी नमाज का सवाब दे रहे सा लेकिन मैं अल्लाह दी गैरत एक गवारा नहीं करेंदी कि मेरा बंदा है मौत मारी तुम तेरे सामने रखे तू सजदा कर रुकू कर कि कोई दुश्मन देख सी अक्सी ही को सजदा पे करेंदे अल्लाह फरमाए अधूरी नमाज तो मेरे को कबूल है लेकिन मेरे सिवा कहीं को तो सजदा करें कबूल कहनी अगर कोई आखे कि नमाज की में रुकू सजदा क्यों कहनी किता फरमाया तू शरीयत को मनन दा पाबंद नहीं क्यों करन दते को इख्तियारी कहनी जिथा आखे ने कर उथा करना जरूरी है जिथा रोक दीते ने उथा रोक करना जरूरी है बुद्धि ना सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह ये ले बुजुर्ग सामने है मौजूद है चार पई ते है हूं वाले तसद्दा जायज कहनी ये ले 5 फुट तले उनको खुद रखाई भला उनका गुंबद चा बनाई भल हुंदो ते गिलाफ चा सटी भला बंदे तवाफ करेंदी भल सजदा करेंदी सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जिंदा हन हयात हन मौजूदन एक सहाबी ने अर्ज कीते मैं डिठम बादशाह अपनी रियाया को सजदा करवेंदे तुसा सच्चे नबी हो मेरे को इजाजत दो ना मैं तो सजदा करा तुसा मौजूद हो मेरे आका से फरमाया जेले मैं दुनिया तो टुर गया था मेरी कब्र को सजदा करे से वाके नहीं बिल्कुल खाना करे सा फरमाया अगर कब्र उते सजदा ठीक नहीं हुन भी तू मेरे को सजदा करे ते इजाजत कहनी अगर मेरे अल्लाह तो सिवा कहीं को सजदे दी इजाजत होवे हा अल्लाह औरत को हुक्म देवे हा कि अपने पैर को सजदा करे लेकिन औरत शौहर को सजदा नहीं कर सकती तो सजदा अल्लाह तो सिवा कहीं वास्ते जायज ही कहनी जिस वक्त मेरे आका सी दुनिया तो वेंदे पे हन आपने फरमाया लान अल्लाहुल यहूद वन नसारा इत्तखुजू कुबूर अंबियाइहिम मसाजिदा अल्लाह लानत भेज यहूदियों होते भी लानत भेज ईसाइयों होते भी इन्हें नबियों दी कब्रें उत्ते सजदे कीतन अल्लाह इन्हों ते लानत भेज इन्नी नहैतुकुम मैं तो को रुकेंदा तुसा इवें ना कराए अगर नबी दी कब्र को सजदा जायज कानी नबी जिंदा मौजूद है हूं को सजदा जायज कानी वली दा जनाजा मौजूद है हूं को रुकू ते सजदा जायज कानी ते दफन तो बाद को सजदा किथों जायज थी गया हुंदो ते सिर झुकावण किवें जायज थी गया हुंदे वास्ते बंदे तवाफ करन किवें जायज थी गया मन्नत ते मनोती किवें जायज थी गया शरीयत ने जिता हद रखी हुंदे विच रुक वैना ते जिथा कर फरमाया करना उनको कर घेरना इको दीन आदन इको मोहम्मद करीम दा नौकर आदन इको उम्मती आदन इको बंदा आदन शरीयत आदिए इवें जिंदगी गुजार तो तू मुसलमान नहीं क़यामत वाली सोने नबी दे मथे भी लग सकता सुभान अल्लाह सुभान अल्लाह एक भी मिसाल तवज्जो मेरी तरफ नमाज ईद वो भी ईद है ईदैन दी नमाज लेकिन सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मना फरमाए कि ईद दी नमाज तो पहले नफल नमाज पढ़न जायज कहनी नमाज इशराक ना घर दे विच ना ईदगाह विच ना घर विच ना ईदगाह विच जायज कहनी कोई शख्स सवाल कर सकते कि इतना खुशी है इबादत ज्यादा होवे नमाज ज्यादा होवे रोकिया क्यों गए नमाज ही तय है चलो मैं ईदगाह च नहीं पढ़ता घर पढ़ते वजा नफल पर मैं नहीं ठीक भाई क्यों ठीक नहीं और मैं ता नबी दा कलमा पढ़े क्यों दा कोई इख्तियारी कहनी जो आख दीते ने कर ही को दीन आख देन जिता रोक दीते ने रोक वन ही को शरीयत आख देन
اگر کیوں کرے سے ہمارے ویسے یہ گال سارے لوگ ہیں کو سمجھ نہیں آتی روٹی سامنے ختم پڑھ دا پہ بھئی نہ پڑھ آدھے قرآن ہی تو پڑھے تو جرا عید دی نماز سے پہلے نفل پڑھ دے نفل بیٹا بیا بنیا اور کیا کریں دی اوئے بیا بن کھانا سامنے ختم پڑھیس بسم اللہ پڑھ دے روٹی کھو کون منع کرے یاد ایسی کیا منع ہے کیوں منع ہے قرآن تے پڑھے حرج کیا ہے تو میں پوچھتا حرج ہے سونے نبی جو نہیں کیتا کرن دا حکم بھی نہیں دیتا تو جو وعدو کرے نہ پہیں ہاتھ تو توڑے نہ پہیں جرم تے تائیں کیتے پڑھیا تے تائیں قرآن ہے لیکن عید دی نماز کے پہلے بھی تو قرآن ہی پڑھے سنا رکوع کریا سجدہ کریا تسبیح پڑھیا سورت فاتحہ پڑھیا لیکن سونے نبیوں کو منع کر دیتے نماز عصر تو بعد نفل پڑھن حرام ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ڈٹھے ایک آدمی کو کہ نماز عصر تو بعد نفل پڑھدا پے یا نماز عید دے وچ عیدگاہ دے وچ نفل پڑھدا پے دوئی قسم دی روایات ہیں آپ نے ساتھی کو فرمایا بانی کو ساڈا فرمایا نے نماز نہ پڑھ شریعت نے روکے تو وہ بھی ہو جب پھٹا ہویا کوئی بندہ اسی خدا دا ناراض تھی پہ وہاں دے عجیب بالے میں کو نماز سور کہنے بھی کیا نماز دی وجہ نال اللہ میں کو جہنم میں سٹھے سی میں نماز ہی تا پڑھی ہے دیکھو ہی دی وجہ تو خدا جہنم میں سٹھے سی علی المرتضی بھی تا عجیب ہن رضی اللہ تعالیٰ عنہ انہیں فرمایا نماز دی وجہ نال جہنم میں تے کو اللہ نہ سٹھے سی سونے نبی دی مخالفت دی وجہ نال تے کو جہنم میں بھرنا پوسے معلوم تھے نماز پڑھو عبادت کرو اگر شریعت دا طریقہ کہنی تو یہ نمازوں کو جہنم میں گرنے سے یہ کو دین آتے ہیں ایک بئی مثال سب دی توجہ میری طرف میرے آقا صلی اللہ علیہ وسلم نے کتنی گانی کل حد رکھ دی تھی کہ ایمیں کر ہی کل اگو دے نہ کر ان دی مثال ہے نماز مغرب 3 رکعتن اگر کوئی چوتھی رکعت پڑھ گنے تو ان کو 3 دے ثوابی کا نہ ملسی عذاب ملسی بڑی تا نماز ہے منع کیوں ہے فرمائے ہی واسطے منع ہے کہ شریعت نے روک دیتے کہ تنترا کو ٹپنا نہیں یہ ٹپیا جو ہے یہ امتی ہے یہ کوئی اختیاری کہنی یہ ودھیا کیوں ہے ہی جرم دی وجہ نال کو 3 دے ثوابی کا نہ ملسی بلکہ عذاب ملسی یہ دی ایک بئی مثال توجہ میری طرف میرے آقا صلی اللہ علیہ وسلم دے دور ایک صحابی کو کہیں نے دعوت کی تھی ابن ماجہ دی حدیث ہے کہ میرے بال دے گھر میرا ختنہ ہے میرے گھر دے وچ میرے بال دا ختنہ میں کرے سا تو آپ کو دعوت ہے آؤ میرے بال دے ختنے وچ شریک تھی وہ صحابی فرمایا میں بالکل کہنا آسا بھی وجہ کیا ہے کیوں کہنا آسو فرمایا ہی واسطے کہنا آسا کہ سونے نبی دے دور وچ بھی بال جم دے ہن لوگ ختنہ بھی کریں دے ہن عقیقہ بھی کریں دے ہن لیکن ختنے دی دعوت کا نہ کریں دے ہن ہی واسطے سونے نبی دے دور جو کہنا ہی میں کہنا آسا دلیل انہیں اے دیتی ہے کہ آقا دے دور جو ہی میں تھی رہا انہیں نہیں کیتا تو میں تے دی دعوت چکی میں آونے معلوم کیا کہ جو کچھ نبی سے آکھن اویں کرن ہی کو دین آکھ دیں تے جری کام کنو روک دے میں روک وینا ہی کو دین آ دیں سبحان اللہ مثال توجہ میری طرف جنازہ پڑھ دوں جنازے تے بعد قبرستان چوندے قبر دے وچ میت کو رکھیں دوں تے ہوں والے کیا کریں دن بعض لوگ اذان دیں دن بھی اذان کیوں دینی کہ شیطان بھج ویندے شیطان جیلے بھج ویندے ہوں والے کیا تھیں دے تو او میت کو سکون تھی ویندے میت فرشتیں دا جواب ٹھیک دیں دے شیطان کو بھجاون دی ضرورت ہے لیکن قرآن تے حدیث ہے آخدن جیلے بندہ مر ونجے شیطان اویں بھج ویندے شیطان مایوس تھی ویندے نا امید تھی ویندے آدھے میرے ہتھوں اے نکل گئے قبر شیطان نہیں ویندا قبر چونکو ونجن دی اجازت بھی کہنی وہ جینے تک تا ہوں ہوتے زور لیندے ہوں دے بعد ہوں دا زور مک ویندے اے مولوی نے پیٹ دی خاطر اپنی دنیا دے مفاد دی خاطر لوگوں کو غلط لیندے لا دیتس کہ تو قبر دے کھڑ دے بھی ہون بانگ دیوا تاکہ تیرے پیو کنو شیطان بھاج بنے تیرے ابے دی بخشش تھی بنے روٹی میں کو کھوا پیسے میں کو دے 40 دی حلوہ میں کو کھوا تیرے قبر دی تیرے پیو دی خیر تھی سی شیطان بھاج بیسی تو علماء نے لکھے شیطان ویندہ ہی کہنی میرے آقا سیندے دورچ بھی ایمیں تھے ایک بندے کو قبر نے گھٹ گی دے ان صحابی دنا سعد بن عبادہ یا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ قبر نے ان کو گھٹ گی دے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے نماز جنازہ پڑھائی خود اور قبرستان جلے گن
قبر وچ رکھن دا وقت آئے تو میرے آقا نے اچھی اچھی فرمایا فکبر تکبیر آکھے نے صحابی آدن فکبرنا اساں بھی تکبیر آکھے فسبح رسول اللہ فسبحنا میرے آقا سی نے سبحان اللہ اچھی اچھی آکھے اساں بھی اچھی اچھی سبحان اللہ آکھے تو اساں حیران تھی گیوں کہ میرے آقا اتنے لوگوں کو تا قبر وچ رکھوائے لیکن ایمیں اچھی اللہ اکبر اچھی اتری سبحان اللہ نہیں فرمائی اتنا کیوں فرمایا نے تب میرے آقا کو پوچھا کہ آپ نے فرمایا فقط زجا زجتن قبر نے میرے صحابی کو گھٹ گی دے جیلے گھٹ گی دے فرمایا جیلے میں اللہ دا ذکر کیتم اللہ دی تصویر پڑھیم ففرج فرجتن بل قبر نے انہوں کو کھول لیتے مہی واسطے اللہ دا ذکر کیتے اگر قبر نے صحابی کو گھٹ گی دے اندی وجہ علماء نے لکھی میں او نہیں بیان کریں دا تا گھٹ گی دے تا میرے آقا اتھی موجود ہیں اذان تصوڑے آقا نے لوگوں کو سکھائیے اتھی حضور فرمامنا اذان دو تاکہ قبر کھول بنے اذان تے نہیں دے بھائی فرمایا نے اے پڑھو یثبت اللہ الذین آمنوا بالقول يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحیات الدنیا وفي الآخرہ فرمایا اے پڑھو ادھا نال ادھا دل مضبوط تھی ویسی جو کچھ فرشتہ پوچھتی ایک ہوندہ جواب کو ٹھیک دے گنسی تا اگر اذان شریعت دا مسئلہ ہوندہ تا سونے نبی تا خود دیکھتے اذان تا ضرور دے دیں دے اے ملہ دے گھڑیاں گالیاں تا جرا ایمیں کریں دے وہ شریعت دی حدود تو ٹپ دے مسلمان ہوندہ اے جرا شریعت دے دیرے بچ رہے بھئی گال سمجھ آندی پہ اللہ والو اندی ایک بھی چھوٹی جی مثال توجہ میری طرف اللہ اکبر بڑی عجیب گال ہے اور عجیب مثال ہے جنہیں وچ مسئلے کو سمجھن آسان ہے ایک صحابی رسول جنہ نام حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ بیت اللہ دا طواف بیت اللہ وچ تشریف گن صلح حدیبیہ دے موقع دے کافریں آکے تو سا طواف کر گنو تو کوئی اجازت ہے تو سا ساڑے رشتہ دار ہے نبی سیندے بھیجو ہے تیرے نبی کو تو طواف دی اجازت کا نہیں تو سا کر گنو فرمایا ایک کی میں تھی سکتے اللہ دے نبی کو اجازت نہ دیو میں طواف کرا میں طواف نہیں کریں دا تے صحابی کہیں نے آکھے اللہ دے نبی عثمان بن عفان تا بڑے مقدر والن طواف کریں دے ودے حسن میرے آقا سی فرمائے ایک سال تک بھی اگر اتنی رہ ونجن جے تک میں طواف کا نہ کرے سا وہی طواف نہیں کر سکتا سبحان اللہ اگلی گال بڑی عجیب انہیں کو ایک رشتہ دار نے آکے تو گندہ لگدا ودیں تیری مچھلی بہت چھکی ہے تھوڑی اچھی تا کر تو مالدار ہمیں سردار ہمیں اتھوں دا تیری چادر ایو جی تھی گئی چادر کو اچھا رکھ کہ حضرت عثمان بن عفان نے فرمائے میرا یار میرا صاحب میرا نبی مچھلی اتھیں بدیں دے چنگی لگے تو تامی تھی راسی تے کو نہیں باندھی تامی تھی راسی انہوں نے دلیل لے لیتی ہے کہ میرے آقا نے ایمیں فرمائے مجلی اتھا ہی راسی میں چھکی نہیں کر سکتا یہ کو تین آدم جی میں سونا نبی آکے میں کرتا سبحان اللہ حضرت عمر اخو رضی اللہ تعالیٰ عنہ طواف واسطے گئن بیت اللہ طواف کہتے ہیں طواف کرن دو بعد ان حجر اسود کو چومن دا مسئلہ ہے کہ چوما یا نہ چوما تے اتنی شبہ تھی سکتا ہے کہ شاید یہ پتھر جنت تو ہے یہ وڈی شان ہے یہ لوگ برکت واسطے کوئی فروزہ پتھر کبیا پتھر کوئی یاد اندنال بوڑے کا نہ تھی سو یاد اندنال جوڑے درد کا نہ تھی سی وہ پتھر جرا آپ رگڑی تے اندے تیرے ہاتھ وہ اپنے نفع نقصان دا مالک نہیں تیری مصیبت کی میں دور کر سکتے یہ تاکید دی کمزوری ہے یہ جنت دا پتھر ہے جنت دا 25 سال تک طاہر مقسی ایک بڑا ظالم ہے بےمان وہ بیت اللہ دا یہ پتھر یہ تو چوری کرتے چلے گئے 25 سال تک بیت اللہ دے نالے پتھر کا نہیں رہا اگر نفع نقصان دا مالک کے پتھر تو جنت تو پتھر ہے تو وہ بےمان طاہر کی میں چاہ گئی حضرت عمر رضی اللہ نے طواف تو بعد بیت اللہ دے حصے بچائن جتا حجر اسود دے تا آپ نے عقیدے دی اصلاح فرماتے اشارہ کرتے فرمائے اعلم انکا حجر لا تضر ولا تنفع میں کو پتہ ہے تو پتھر رہی نفع نہیں دے سکتا نقصان بھی نہیں دے سکتا ہیں تو پتھر لیکن سوال ہے کہ چوما یا نہ چوما فرمایا میں تے کو چمدہ ہی واسطے لولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما قبلکا
اگر میں اللہ دے نبی کو چمدا ہے نہ دیکھا ہا تے تے کو میں کدی نہ چما ہا میں چمدا تے کو ہی واسطے ہیں کہ سونا نبی تے کو چومے معلوم کیا کہ چمن بھی اتھا ہی جائز ہے جتنا سونے نبی چومے تے جیری چیز کو میرے آقا نے نہیں چومیا ان کو چومن دی اجازت ہی ہے سبحان اللہ تا پہلی چیز میں رسم کہ جتھا جو میرا آقا حکم دے من ان کو کر گھننا ہی کو دین آدھے تے جیری چیز کو نو روکن روک ورنا ہم کو سونا نبی دین آدھے اگر کوئی شخص نہ روک دے تے بلکہ ود دے یہ شخص بے دین ہے تے قیامت وڑی سونے نبی دے متھے نہیں لگ سکتا اندی ایک آخری مثال لے دے روی گانی باقی میں نقل کرا توجہ میری طرف حیاتی ہوئی حیاتی ہوئی ایک صحابی عجیب واقعہ اور عجیب گالے میں ہوں دا کچھ حصہ نقل کرے نا میرے آقا صلی اللہ علیہ وسلم دی خدمت چین اور ہنہ نے آتے توجہ بھی خاموش سبحان اللہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی خدمت چین انہیں ڈٹھے کہ سونے نبی دے کہ اتے آلے حصہ کھلا ہویا ہے بٹن تو ہوں لے ہوندے کہنا تنیا لینے انہوں نے ڈٹھے کہ سونے نبی دے تنیا کھلا ہیں جے اتو چلے گن مدینہ منورہ آئے بھی ہوں ویلے ہن بھلا جلدی چلے گن جتنی مدت جیندے رہی ہیں جتنی مدت جیندے رہی ہیں کنی انہیں تنی لاتے اپنا گریبان بند کہنے کی تھا انہیں کو آکھا گے کہ سونا ہوتا ہی کہ دفعہ اچانک ایمیں کھلے ہوئے ہن آپ دا سینہ مبارک وقتی طور دے کھلیا ہویا ہے سونے نبی دی عام عادت نہ ہے انہوں فرمایا میں کوئی گالی نہ دسو بس میں جیلے ڈیٹھم سونے نبی دی یہاں حالت ہے جے تک میں جیندہ راسا میرا گریبانی میں راسی ایک دین آدن کہ سونے نبی کو جو میں میں ڈیٹھم تو تائی میں ایمیں کرے سا تو جیرا اویں کرے وہ نبی دے منن والا ہے جیرا آکے حرج کیا ہے گناہ کیا ہے ہندے وچ کیا گناہ ہے کیا تھیندے جیرا این شخص آکے یہ شخص نبی دی شریعت تو حد تو ٹپ دے اے اللہ دے حد بننے کو بنے دے اے شریعت دا مجرم ہے اللہ رسول دا مجرم ہے دوجی گال میں نے سم کہ اساں سونے نبی دے سامنے آونے متھے لگنے سبحان اللہ